پوچھیا ہے قرآن کنوں کہ دے کول پوچھے میں پوچھیا ہے قرآن کنوں میرے سائید صحابہ کیا ہے میں کو پاک قرآن جواب دیتے اے راضی رب دی رضا ہے ہر لغزش تو محفوظ بھی ہے تے آپس وچ روحا ماہر بس طیب انہاں دی عظمت دے یہ بدر حنین گواہ ہے زمانے تے مسلم ہے داری صحابہ دے زمانے تے مسلم ہے چٹھی ڈال کئی تا دریا چلا دے چٹھی ڈال گئی تا دریا چلا دے سکی روٹی کھا کے کئی خیبر اڑا گئے سکی روٹی کھا کے کئی خیبر اڑا گئے کئی دار تے چڑھ کر حق ادا گئے کئی دار تے چڑھ کر حق ادا گئے کئی دار تے چڑھ کر حق ادا گئے او دین اسلام تو تھی فدا گئے دو جگ وچ رب دے قسم دو جگ وچ رب دے قسم چمکار صحابہ دے دو جگ وچ رب دے قسم کہو سبحان اللہ میں دور دراز کا سفر کر کے میں بڑی شوق سے سنا رہا ہوں کہو ذرا سبحان اللہ درانا جیندہ بدنی سائیں استاد ہوئے ہائے جیندہ مدنی سائیں استاد ہوئے او شاگرد ناکام نہیں ہو دے کیوں گن رب تعالی امتحان جنا دے او انسان بھی عام نہیں ہوں دے تے کرے مدحا خود قرآن جدی تے کدیو بدنام نہیں ہوں دے تو ہوں طیب بھی تعریف کرے دے ایتھے محسن خام نہیں ہوں دے زمانے تے مسلم ہے زمانے تے مسلم ہے چھڑیاں بڑھا دے دے تلوار